الحمد لله على كل حال والصلاة والسلام على صاحب الحسن والجمال وعلى آبائه وآله وأصحابه ذوي الكمال أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہ روے، سارے دوست پیار محبت احترام عقیدت دے نال بلند آواز نال مل کے پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ رائیو مدینے جان والیا عرضاں سناویں جا کے میریاں، رائیو مدینے جان والیا عرضاں سناویں جا کے میریاں عرضاں سناویں جا کے میریاں، رائیو مدینے جان والیا عرضاں سناویں جا کے میریاں۔ انجنی یارو تساں تے میں ساریاں نے خوشی دے نال اپنا سلام میرے بھائی نو پیش کرنے ہیں تاکہ روزہ رسول تے حاضری دیندیاں روزہ پاک دیاں سونیاں سنہری جالیاں دے سامنے انہوں ساڑی بھی یاد آ جائے، ساڑا بھی سلام پیش کر دیں۔ انجنی ذرا ہتھاں نو اٹھا کے سارے کو، ہتھاں نو اٹھا کے سارے کو، سارے ذرا
اللہ سونے محبوب دے در دی حاضری ایسے سال عطا فرمائے رائیہ وے مدینے جان والیا عرضاں سناویں جا کے میریاں دنیا دیا سفراتوں بندہ تھک بھی تے جاندہ ہے پر سفر مدینے دا ہر وار بڑا سونا اور رائیہ وے مدینے جان والیا عرضاں سناویں جا کے میریاں آکھی جا کے عرشاں دے لاڑے نو ساڑی واری لائیاں کان دیریاں خبریں کی دی آج دی محفل اچھی گل قبول ہو جانی آکھی جا کے عرشاں دے راہی نو ساڑی واری لائیاں کان دیریاں دکھ سارے دل والے اپنے تو کہہ دئی ایک ادھی واری نا میرا بھی تو لے دئی دکھ سارے دل دکھ سارے دل والے اپنے تو کہہ دئی ایک دیواری نا میرا بھی تو لے دی رب کرے خیرہ شالہ تیریاں تو عرضاں سناویں جا کے میریاں رب کر خیرہ شالہ تیریاں تو عرضاں سناویں جا کے میریاں رائیہ وے مدینے جان والیا عرضاں سناویں جا کے میریاں غلام دے نصیباں آقا تسی چمکان دے دید سارے جگ نو آقا جی کران دے غلام دے نصیباں آقا تسی چمکان دے دید سارے جگ نو آقا جی کران دے ساڑی واری لائیاں کان دیریاں بس عرضاں سناویں جا کے میریاں ذکر تھا آخری مہینے کا اور تذکرہ چھڑ گیا مدینے کا حاجیوں مصطفیٰ سے کہہ دینا غم کے مارے سلام کہتے ہیں اور جب محمد کا نام آتا ہے لب پر درود و سلام آتا ہے دل ہمارے یاد آقا آپ کو کرتے ہیں غلام سارے سلام کہتے ہیں رائیہ وے مدینے جان والیا
عرضاں سناویں جا کے میریاں آکھی جا کے عرشاں دے لاڑے نو آقا ساڈی واری لائیاں کانوں دیریاں۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تاجدار انبیاء سرور کون و مکان حامی بے کساں احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ مقدسہ معظمہ دے اندر درود و اسلام دے تحائف پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بھائیو بزرگو بالخصوص آل نبی اولاد علی پیکر اخلاص و محبت و شفقت بابا جی عبدالستار شاہ صاحب دامت برکاتہم العالیہ، برادر اکبر، برادر مکرم، عالم بعمل، علامہ ابن علامہ حضرت علامہ مولانا ضیاء المصطفیٰ صاحب نقشبندی صدیقی اور تمام دوستان محترم بزرگان دین جتنی ساڑھے بزرگ بیٹھے نے، اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ قبول منظور فرمائے۔ سب تو پہلوں میں حاجی صاحب نو مبارکباد پیش کرانگا، اللہ تعالیٰ نے انہوں نے بھی سعادت عطا فرمائی، انہوں دے دل دا اے چاہ سی اللہ تعالیٰ نے آج وہ بھی پورا کیتا۔ میرا دل آندہ ہے بھی جدو خود مدینہ پاک حاجی صاحب حاضر ہوئے عمرہ واسطے انہوں نے بڑی خوشی ہوئی ہونی، آج انہوں دے صاحبزادے جا رہے ہیں تے آج بھی حاجی صاحب نو بڑی خوشی ہے۔ پہلو حاجی صاحب نو مبارکباد پیش کرنے ہیں اور پھر آپ دے صاحبزادے نو اس بیٹے نو مبارکباد پیش کرنے ہیں، بلکہ پورے خاندان اہل خانہ نو مبارکباد پیش کرنے ہیں۔ بڑا مبارک سفر ہے اور یہ جڑی محفل پاک ہے ہر سال تقریباً 30 سال تو اتے دا عرصہ ہو گیا ہے۔ حاجی صاحب ہر سال بڑے ہی شوق محبت دے نال پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے ذکر دی محفل سے جاندے ہیں۔ پچھلی مرتبہ محفل پاک دے اندر بابا جی صادق مرحوم موجود سن ساڑی اس محفل دے اندر، اور انہاں دیاں محبتاں، انہاں دا پیار، انہاں دی عزت جڑی وہ ساڑے نال کر دے سن، ساڑے نال شفقت کر دے سن، محبت کر دے سن، گو او آج ساڑے وچ نہیں لیکن انہاں دیاں محبتاں دعاواں آج بھی سانو یاد نے۔ دعا ہے اللہ تعالیٰ بابا جی صادق مرحوم انہاں دی بخشش اور مغفرت فرمائے۔ اسی طرح میرے بھائیوں آن والے سال سوری ساڑے وچ کیڑے دوست نے ہونا ہے کیڑے نے نہیں ہونا۔ پچھلے دنوں وچ مبشر بھائی نے مینوں ویڈیو سینڈ کی، میں شعر ہی پڑھ رہا سا، حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو۔ تو بابا جی اٹھ دے محبت نال خدمت بھی کر دے، دعاواں بھی دیں دے۔ آج جو موقع سی اس موقع تے مینوں انہاں دی یاد آئی، اللہ تعالیٰ انہاں دے درجات نو بلند فرمائے اور اللہ تعالیٰ انہاں دے بیٹیاں نو اپنے باپ دے نقش قدم تے چلن دی توفیق نصیب فرمائے۔ اور کوئی بھی بیٹا ہے وہ اپنے باپ دی وراثت چوں نور حاصل ہی ادو کردا ہے جدو وہ اپنے باپ دے نیکی والے راہ تے چلن والا ہوندا ہے۔ حضرت صاحب بھائی محمد حسنین حافظی قرآن بھی نے ماشاءاللہ اور عالم کورس بھی کر رہے ہیں، اور مائی صاحبہ چونکہ انہاں دے نال جا رہی ہیں، یہ بھی انہاں دی بڑی وڈی سعادت ہے۔ میں روایت پڑھیا کہ جڑا اپنے ماں باپ دے نال عمرے واسطے حاضر ہوندا ہے انہوں ایک عمرے دا نہیں اللہ 10 عمریاں دا ثواب عطا فرماتا ہے۔ یہ انہاں واسطے بڑی وڈی سعادت ہے۔ اس تو وڈا مبارک سفر ہی کوئی نہیں۔ یقین کرو کہ دنیا اتے ایک بندہ مومن تے ایمان والے تے سب تو وڈا اللہ دا کرم اے وے کہ انہوں سونے محبوب دے در دی حاضری نصیب ہو جائے۔ جس وقت نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم ظاہری جلوہ گر ہن اپنے غلامہ دے سامنے، تو اس وقت سب تو وڈی سعادت نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے چہرہ انور دی زیارت ہے، سونے نبی پاک دی مجلس دی حاضری ہے۔ اور جس وقت محبوب علیہ السلام دنیا تو تشریف لے گئے، ظاہری پردہ فرما گئے، پھر اس وقت تو لا کے ہون تک تے قیامت تک ایک بندے واسطے اے سب تو وڈا اعزاز ہے کہ انہوں در رسول صلی اللہ تعالی علیہ وسلم دی حاضری نصیب ہو جائے۔ ایک کعبے والے سفر
یہ محبوب علیہ السلام دے در تے حاضری یہ ایک ایک قدم تے ایسیاں ایسیاں برکتاں نے جنہاں لفظاں وچ بیان ہی نہیں کیتا جا سکتا. میں اشارہ کر کے اگے گزر جانا ہے، تسی توجہ نال گل سماعت کرنی. جدو کوئی عمرہ شریف واسطے حاضر ہوندا ہے تو وہ خانہ کعبہ پہنچدا ہے. ضیاء صاحب بیان فرما رہے سن پہلی نظر جدو دی کعبہ شریف تے پیندی تے دے سارے گناہ اللہ مٹا دیندا ہے جویں اج ماں دے پیٹ وچوں پیدا ہوئے. اور فرمایا ایک مرتبہ طواف دے چکر پورے کرن والا 7 چکر پورے کرن والا او دی اپنی تے بخشش ہو ہی جاندی ہے نا، اللہ تعالیٰ انہوں شان عطا کر دیندا ہے. او اپنی برادری دے 70 بندیاں دی شفاعت کردا ہے. اللہ او دی دعا نال برادری دے 70 بندیاں نو جہنم وچوں کڈ کے جنت عطا فرما دیندا. جنت عطا اے حدیث پاک میں آج پڑھ کے کتاب تے نشانی لا کے اپنی بلکہ تھے میری جیب وچ ورکے بھی ہونے جڑے میں تیاری کر کے آیا. میں اتے ورکیاں تے 3 ورکے جڑی میں چیزاں بیان کرنے میں حوالہ لکھ کے نال لے کے آئے. اور اگلی اللہ خالق کائنات نے فرمایا اے آدم تسی زمین تے اترو تے میرے گھر کعبے نو تعمیر فرماؤ. حضرت آدم علیہ السلام اس گھر نو تعمیر فرمایا تے حضرت اما حوا ساڑی ماں جی کعبے دی تعمیر واسطے مٹی پہ گوندیاں نے. حضرت اما حوا آپ مٹی گو رہیاں اور جس پتھر تے کھڑے ہو کے حضرت ابراہیم علیہ السلام نے خانہ کعبہ دی تعمیر کی تھی تے جدوں او تھوڑا جیا اونچائی ہوئی تے اوتے کوئی پھٹے نہیں لانے پے، کوئی واس نہیں لانے پے، بلکہ میں روایت اچ پڑھے ہے جویں جویں کعبے دی دیوار بلند ہوندی گئی اوویں او پتھر بھی آپے ہی بلند ہوندا گیا ہے. اور علماء فرماندے ہیں کعبے دا نام ہی کعبہ اس سے واسطے رکھیا گیا ہے کہ اے اونچیاں شاناں والا ہے. اے دا نام ہی اس واسطے ایک جنہ کعبہ تعمیر ہویا کوئی پھٹے کوئی واس نہیں لائے گئے. جدو کعبہ مکمل تعمیر ہویا علماء حفاظ بیٹھے نہ کل پچھو اللہ خالق کائنات دی بارگاہ حضرت ابراہیم پاک نے عرض کی تھی مولا تیرا گھر تے تعمیر ہو گیا. اللہ نے فرمایا پھر اے ابراہیم جو کچھ منگنا چاہنا ہے مانگ لے، جو منگے گا تینوں عطا کیتا جائے گا. حضرت ابراہیم علیہ السلام نے جدو کعبے نو بنایا فرمایا اے ابراہیم جو منگنا چاہتے جے مانگ لو. تے حضرت ابراہیم کعبہ بنا کے دعا کی کر دیں تعمیر کر کے ربنا وابعث فیہم رسولا. یا اللہ آدم پاک بھی تعمیر کیتا، فرشتیاں بھی تعمیر کیتا، جناب نوح بھی تعمیر کیتا، آج تیرے خلیل ابراہیم بھی تعمیر کیتا. تے میری دعا اے وے بنایا اسیے ہن وسان والا سونا محمد عربی بھی کھال دے. وابعث فیہم رسولا. اور اگلی گل سنو تے جن نے سب تو پہلوں خانہ کعبہ تے گلاف چڑھایا اس خوشبخت دا نام طبہ حمیری. ہن لمبی داستان ہے میں پوری تے نہیں سنا دا اشارہ کرساں تسی اگے سنی بھی ہوئی شاید. طبہ الحمیری پوری دنیا تے بادشاہی کرنے والا جدوں مکہ پا کے چاہیا لوکاں دی عزت نہ کیتی بیمار ہویا انہیں منت منی اللہ اس گھر دے صدقے مینوں شفا دے وے اللہ نے دتی. اور راتی سویں تے انہوں خواب وچ ویکھے بھی سونا جیا گلاف ہے تے خانہ کعبہ تے چڑھاندا پیا ہے. او صبح اٹھیوے تے نال دے انہوں آکھے بھی چلیے نال دے آکھن چلیے تو آکھے میں نہیں جانا مینوں ایک خواب ہوندا ہے میرا دل آندا ہے میں وہ خواب پورا کر لواں. میں وہ خواب سچا کا طبہ الحمیری انہیں پہلی واری خانہ کعبہ تے گلاف چڑھایا. ہلے ہوری مزہ آئے گا لطف آئے گا سنو گے تاں. تے پھر نبی پاک دی دادی جان نے بڑے چاواں دے نال منتاں من کے خانہ کعبہ تے گلاف چڑھایا. کیویں حضرت عباس میرے نبی پاک دے چچا ہے چھوٹی جی عمر آئی اور راستہ بھول گئے گھر آنا صبح تو لگ کے شام تک لوگ لب دے رہے نہ لبے. تے نبی پاک دی دادی جان نے اپنے پتر واسطے منت منی مولا میرا پتر سلامتی نال گھر آ جاوے تے میں تیرے سونے گھر کعبے تے گلاف چڑھاواں گی. نبی پاک دی دادی جان نے بھی گلاف چڑھایا. ہجے اور لطف لو جدو مکہ فتح ہویا
تے میرے سونے نبی پاک نے 360 بت جڑے خانہ کعبہ تے رکھے گئے ہیں انہوں نے توڑیا، کعبہ پاک نو وسایا۔ میرے سونے نبی پاک نے یمن وچوں سونا کپڑا منگایا، ید اللہ دے گورے گورے ہتھاں دے نام کعبہ تے غلاف چڑھائے، اپنے ہتھاں دے نال میرے آقا علیہ السلام نے خانہ کعبہ۔ اور اے سلسلہ پھر جناب سیدنا صدیق اکبر، حضرت عمر پاک، عثمان غنی، علی پاک، آج تک اے سلسلہ جاری ہے۔ ہر سال خانہ کعبہ تے سونا غلاف چڑھایا جاندہ ہے۔ ایک کعبہ پاک دیاں عظمت ہیں، اس تو بھی ود کے ذرا توجہ نہ سننا۔ حضرت اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا جدو تیرے تے میرے سونے نبی پاک نو گودی چکیا، ذرا محبت نہ کہو گا سبحان اللہ، گودی چکیا تے اما حلیمہ پاک نے بھی اپنے دل اے عرض کی تھی کہ سونے محبوب نو گودی چک کے اپنے گھر بعد جانا ہے تے رب دے گھر پہلوں جانا ہے۔ وہ کعبے آئیاں ذرا ایک واری جڑا شروع تو لگ کے ہن تک نہیں نہ بولیا، ایک واری جڑا قسم توڑ کے محبت نال اچھی کرے سبحان اللہ۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ تیرے تے میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو گودی اٹھایا، گودی اٹھا کے حضرت حلیمہ سعدیہ بڑی راضی نے، بڑی خوش نے، اللہ دا شکر ادا کر رہی نے۔ خانہ کعبہ رب دے گھر آئیاں، دل وچ عرضیں آئی ایک خانہ کعبہ دے اندر جڑا عظمتاں والا پتھر لگے ہے جنہوں حجر اسود آکھیا جاندہ ہے، میں اس اپنے سونے بیٹے دے لبانوں حجر اسود دے نال لگا دیاں گی۔ اے پتھر بڑا عظمتاں والا، اے کعبہ بڑا عظمتاں والا، اے دیاں بڑیاں شانہ نے، اے بڑیاں شانہ والا ہے۔ میں حوالہ دینا، میرے کل کتاب موجود ہے، سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد کتاب دا نام ہے۔ میرے شاگرد بچے بیٹھے نے، انہاں میں نو نشانیاں لالا کے دیتیاں، کٹھے بہ کے نبی پاک دیاں شانہ لب دے رہے۔ میں حوالہ دینا حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ حجِ کعبہ پاک دے نیڑے ہوئی ہیں، سنے نبی پاک دے لب تاکہ حجر اسود تے لائے جان، ذرا جا کے سننا۔ فرماندیاں نے قسم خدا دی اس تو پہلوں کہ میں نبی پاک دے لب اس حجر اسود دے نیڑے کروی، میں اکھاں دے نال ویکھیا حجر اسود خانہ کعبہ نالوں جدا ہوئے ہیں، میرے کول آ کے محبوب دے لباں دے نال لگ گیا ہے، آئے آئے لباں دے نال لگ گیا ہے۔ پتہ لگیا گلی گلی نگر نگر سیاں میں نہیں آندے، ایک کعبے دے پتھر حجر اسود نے بھی آقا دے لباں نو چم کے دسیاں، او شان وکھرایا مینا دے لال دا، بھئی شان وکھرایا مینا دے۔ اسی کوئی پلہ تو نہیں آئی بیٹھے، رات کھڑے کر کے سارے مل کے کو شان وکھرایا مینا دے لال دا، شان وکھرایا مینا دے، شان وکھرایا مینا دے، او لال دا، لال دا، سونا کوئی نہیں سونے دے نال دا، سونا کوئی نہیں سونے دے نال دا،
ایک گل حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دی امی جان نے بیان فرمائی. حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیان فرماندے میں نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے نال خانہ کعبہ دا طواف کر رہا ہوں. میں نبی پاک دے مبارک چہرے والے ویکھیا سونے محبوب نالے مسکرا رہے نے نالے سلام دا جواب عطا فرما رہے نے. نبی پاک خانہ کعبہ دا طواف کردیاں نالے چہرے تے مسکراہٹ نالے نبی پاک سلام دا جواب ارشاد فرما رہے. ہن سنی لطف کنا آندا ہے. سلام دا جواب ارشاد فرما رہے. حضرت عمر فاروق فرماندے نے 7 چکر پورے ہوئے. میں ہاتھ جوڑے عرض کیتی سونے میں ویکھیا جدو تسی طواف فرما رہے آپ دے لباں تے مسکراہٹ بھی ہے سونے سلام دا جواب بھی ارشاد فرما رہے ہو. میرے آقا علیہ السلام تو جہانہ دے تاجدار نے فرمایا اے عمر حضرت عیسیٰ پاک آئے نے نال فرشتیاں دی جماعت آئیے. آئے سانو خبر ہی نہیں ہوتے خانہ کعبہ دا تو طواف کر رہے ہیں تینوں پتہ ہوتے اللہ دی کڑی کڑی مخلوق آئی ہوئی انبیاء دیاں روحاں ہوتے انبیاء پاک دیاں روحاں ہوتے ہوندیاں اور یقین کرو او ویلا ایسا ہوندہ ہے بندہ ڈھائیں مار مار کے رج رج کے روے تے سونے رب نو اپنے دل دا حال سنا. اور اے میں ویکھے ہے کہ خانہ کعبہ ہر زبان تے اللہ دی تسبیح ہر زبان تے اللہ دی تسبیح تے بعض اوقات بندہ جدو جا رہے ہوندہ نا تو دعا مانگ رہے ہوندہ ہے. میں اے بھی ویکھے ہے کولو لنگدہ پیا بندہ انج رو کے اللہ تعالیٰ دی بارگاہ دعا کر رہے ہوندہ ہے بندہ خود سن کے رونا آ جاندہ تے کدی بندہ آپ اپنا حال سنا کے خانہ کعبہ دی زیارت کر کے سوچ دے کہ اے او خانہ کعبہ ہے جن دے تے میرے سنے محبوب دیاں بھی نظریں پئی ہیں. اے او کعبہ ہے جن نے میرے سنے محبوب علیہ السلام دا بھی دیدار کیتا ہے. تے میں جاندہ پہ میں خود سنیا ایک بندہ اپنے پرا لی دعا کرے یا اللہ رو رو کے ڈھائیں مار مار کے یا اللہ میرا ویر ہے یا اللہ تینوں پتہ ہے وہ بے گناہ ہے اللہ انہوں مصیبتاں میں چکر خبریں کیویں اپنے رازاں دے نال تے کیویں چاواں دے نال اس تھاں تے آ کے اپنے رب دی بارگاہ دعاواں کر اپنے. اور یہ بھی حدیث ہے میرے آقا علیہ السلام نے فرمایا ہر دعا کرنے والا جیڑا کعبے دعا کر رہے ہوندہ ہے اللہ نے ہر ایک بندے تے 70 فرشتے مقرر کیتے ہوندے اے دعا کردہ جاندہ ہے تے 70 فرشتے آمین آخ دے جاندے نے ہر ایک دے نال علیحدہ 70 فرشتے او طواف کر رہے ہوندے نال دعاواں کر رہے ہوندے تے نال او فرشتے آمین آخ رہے ہوندے. کتنی بڑی سعادت ہے کتنا بڑا فضل ہے سونے رب دا کتنا بڑا کرم ہے رب دے گھر کعبہ دی زیارت نصیب ہو جائے. آب زمزم میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم آب زمزم نوش فرما رہا ہے پی رہا ہے کہ صحابہ اکرام دے دل دی عرض آئی سونے سانو عطا فرماون. اور کنے صحابہ تبرک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا لیندے ہن. میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے لباں مبارکہ نو لگے ہویا آب زمزم دا پانی آب زمزم دے کھوہ وچ پا دیتا تاکہ آن والا قیامت تک ہر امتی محبوب دے تبرک تو متبرک ہوندہ رہا. آخری امتی بھی آج بھی جدو تو جائیں گا جنہوں اللہ نصیب کرے تو یقین کرو جدو بندہ آب زمزم پیندہ ہے ٹھنڈا ٹھنڈا تے این لگتا ہے جی بندہ دودھ پی رہی ہے این لگتا ہے بندہ کوئی غذا کھا رہے ہیں. اللہ نے وہ غذائیت رکھ بندہ پی پی کے راجدہ ہی نہیں ان نہیں اللہ تعالیٰ نے اس پانی وچ غذائیت رکھ چڑی. وہ ساڑھے ہوتے بھائی سن نام کی سی انہوں دا میرے ذہن چو نکل گیا الطاف یا کچھ اس طریقے نام سی مدینہ پاک تے او پانی اتھے انہوں نے ڈیوٹی لگی ہوئی سی کسی پانی کوئی مکس نہ کرے کیونکہ آب زمزم دوروں لیانا پہندا سی کولراں وچ پان لئی تے سادہ پانی نیڑوں لب جاندا سی اوندا سی جڑے بندے ڈیوٹی کر دینا
یہ 2 نمبری کلے نے بعض اوقات تھکے ہوندے تو اتھوں آب زمزم والے کلرے دعا پانی پا دیندے میں چیک کرنا اور میں کہ تو کوئی لیبارٹری نال لئی پھرنا ہے کوئی پیمانہ لئی پھرنا ہے انہوں نے کہا قاری صاحب ساڑی انہیں عادت ہو گئی ہے اسی پہلا کھوٹ پریے تے جان جانے ہیں اے آب زمزم ہے تے آب زمزم نہیں بھی وہ دی اللہ نے لذت ہی ایسی رکھی الگزارش ہے ایسی حرم پاک خانہ کعبہ دیاں فضیلتاں جتنیاں بیان کریے اونیاں گھٹ نے ذرا ایک تھوڑا جا شعر سنیا جی کعبے دا نظارہ کی آنکھاں تسی ہون جی ستے پہ جی اچھی کہ وہ سبحان اللہ یار کعبے دا نظارہ کی آنکھاں سونے دا دوارہ کی آنکھاں ایتھے درد سنائے جاندے نے اوتھے درد ونڈائے جاندے نے حرم پاک دیاں زیارتاں خانہ کعبہ دے غلاف نہ لپٹ لپٹ کے جدو بندہ گناواں تو پاک ہو جاندے آب زمزم پی کے جدو سیراب ہو جاندے پھر صحیح تے جا کے اللہ دے پیاریاں دیاں یاداں اللہ دے پیاریاں دیاں یاداں ویکھ لیندے پھر ویلا ہو جاندے ہن دل کر دے میں آقا علیہ الصلوۃ والسلام دے روزہ پاک تے حاضر ہوا سواریاں تیار ہو جاندیاں عاشق تیار ہو جاندیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روزہ پاک دی حاضری واسطے مدتاں دیاں لگیاں ہویاں سی انتظاریاں مدتاں دیاں لگیاں ہویاں سی انتظاریاں مدتاں دیاں لگیاں ہویاں سی انتظاریاں رب نے سن لیاں یارو ساڑیاں زاریاں رب نے سن لیاں یارو اے ساڑیاں زاریاں مدتاں دیاں لگیاں ہویاں سی انتظاریاں حاجیاں نے اٹھے سویرے بے کے روزے دے نیڑے حاجیاں نے اٹھ سویرے بے کے روزے دے نیڑے رو رو کے سونے اگے عرضاں گزار آئے کیسا لطف ہوندہ یار رو رو کے سونے اگے عرضاں گزاریاں مدتاں دیاں لگیاں ہویاں سی انتظاریاں رب نے سن لیاں اور میں دعا کرنے لگا شاءاللہ او دن بھی آوے سونا سن کول بلاوے شاءاللہ او دن بھی آوے سونا سن کول بلاوے رل مل کے ویکھن روزہ اے سیاں ساریاں رل مل کے ویکھن روزہ اے سیاں ساریاں مدتاں دیاں لگیاں دنیا اتے توجہ رکھو بھئی ایڈا سونا استقبال گناہگاراں دا کسے تھاں تے نہیں ہوندا جیڈا سونا استقبال سونے محبوب دے مدینے پاک چوندا
ہاں شفاعتی لأہل الکبائر، ہر تھان تے جا کے لوکی چنگیاں نو اگے ہیں، ماڑیاں نو کوئی پوچھدا ہی نہیں۔ اپنا رشتہ دار بھی اللہ نہ کرے کسے گناہ وچ مبتلا ہو جاوے، چنگے بھلے سونیاں شکلاں لے، اچے لمے قداں لے، سونے نین نقشیاں والے، خدا دی قسم ہے جے نشئی ہو جاون تے میں بازاراں وچ ڈلدے تے دھکے کھاندے ویکھن کہ انہیں گناہ کیتا ہے، کلمہ تے پڑھ دے، مسلمان تے ہے، امتی تے سونے نبی پاک دے ہے تے مسلمان نہ، اگرچہ گناہ وچ مبتلا ہویا او یار بیلی بھی چار دے نال تر دن، پھر نشئی تے جاز آ کے او دا مذاق اڑا دین دن۔ تے میرے سونے محبوب دے روزہ پاک دی جالی تے لکھیا ہویا ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ۔ اے گناہگارو جڑے بوئے تے آگئے ہو خالی نہیں جاؤ گے، ایسے بوئے تو اللہ تعالیٰ تانوں بخشش دی خوشخبری عطا فرما دے۔ اور کوئی عاشق بھی اتھو منگن والا الوفا بی احوال المصطفیٰ کتاب دا نام ہے، علامہ ابن جوزی رحمت اللہ تعالی علیہ دی میری لائبریری وچ پئی، نشان لایا میں اس گل تے بھی۔ دو عاشق نبی پاک دے روزہ پاک تے حاضر ہوئے، اتھے بیٹھے بیٹھے بھوک لگ گئی تو روزہ پاک دی زیارت کیتی جانتے، آپس سے گل کرن بھی باہر آپ کی جانا، ایتھے زیارت ہوندی پی سونے نبی پاک دا صدقہ ہی مانگ لینے ہیں۔ سونے نبی پاک دی بارگاہ چ عرض کیتی، اٹھ ہی آرام کیتا، میں خود احوال المصطفیٰ کتاب پڑھیا، ایک شخص آیا، انہیں آ کے اٹھایا، نال انہیں لنگر پکڑیا ہویا، انہیں کہا میرے سونے نبی پاک میرے خواب تشریف لے کے آئے اور سونے آقا نے تانوں سلام بھی بھیجیا ہے تے نالی تواڈے واسطے تحفہ بھی بھیجیا۔ میری گل ریکارڈ ہو رہی، بھائی نصر اللہ کولوں لے کے اللہ انہوں آون دی توفیق عطا فرمائے۔ کیوں جی؟ اے با ثناء اللہ تے با نصر اللہ دی بڑی سونی جوڑی ہے، اللہ انہوں جوڑ دیں ہی رکھے۔ وہ بھائی جان شبرات تے سانوں ٹائم ضرور دیں بھی، ساڑیاں شبرات دیاں بڑیاں تیاریاں، حاجی شفیق صاحب نے بھی ایک دیگ آخ دیتی، بھائی عمران نے بھی ایک دیگ آخ دیتی، انشاءاللہ سہری دا انتظام ہوئے گا، سونی محفل پاک ہوئے گی اللہ دے فضل نال، شب برات صلاتن تسبیح جماعت نال، اور قبرستان سے جاتی مار کے نہیں آنا، اتھے بے کے سورہ یاسین پڑھاں گے، درود و سلام پڑھاں گے، پھر دعا کر کے واپس آواں۔ میں گزارش کر رہے اساں کیڑی گل کر رہے استاد جی بول لی گیا لنگر تے آ کے، میں گل کر رہا سا ریکارڈ ہو رہی میری گل، بھائی نصر اللہ کو لے کے بعد جب خال ہے نا، میرا ایک دوست میرا کلاس فیلو سی دورہ حدیث شریف مفتی کورس علامہ ڈاکٹر اشرف آصف جلالی صاحب دے کول کٹھے کیتا سی، کہ تھان تے باندھے اکے موٹر سائیکل تے جاندیا سے، جاندی واری 300 دا پیٹرول میں پواندا سو، آندی واری 300 دا پیٹرول ہو پواندا ہوندا۔ 12 ٹول پلازے لنگ کے سی جاندیا سے، رائمنڈ تو تھوڑا جی اگے، رائمنڈ تو تھوڑا جی اگے اڈا پلاٹ باجی مریم نواز دے گھر دے نیڑے ہی سوسائٹی سی جتھے میں امامت کروائی، تے اسی اتھوں جانے ساں تے جتھے لاہور دا آخری آندا ٹول پلازا انڈر پاس، اتھے ساڑے استاداں دا مدرسہ جتھے سے روز پڑھن جانے سے تے پیٹرول ہی نہ لگ جاندہ سی، اسی ونڈی ہوئی سی واری، انہاں میں اپنی گل سنائی، بڑے با عمل عالمی دین نے پچھلے دنوں وچ انہاں دی والدہ دا وصال ہویا، اللہ تعالیٰ ان دی امی جان دی بخشش و مغفرت فرمائے۔ سارے بیٹے عالم دین، سارے بیٹے اور با عمل عالم دین، اور انہوں دے والد صاحب بھی عالم دین، مسجد دی خدمت کر دے، انہوں نے اپنی گل سنائی، انہوں نے میں ہر سال قرآن پاک سناندہ سا، تے میری اللہ نے قسمت جگائی تے میں کدی بھی مسلح نہیں چھڑیا، میں ہر واری قرآن پاک سنانا سا، 17واں روزہ ہا تے دعا کردیاں سی نا، تے دل وچ دعا نکلی، اللہ نے قبول فرمائی، ساڑھا ایک دوست سی، انہیں کہا قاری صاحب تیاری کرو، پاسپورٹ بنیا ہوئے سی، نال ہی تیاری ہوئی، اسے ہفتے وہ کہندہ ہے میری مدینہ پاک حاضری ہو گئی، تے میرے دل لے چاہے بھی میرا قرآن پاک تے پورا ہی نہیں ہویا، تے ایتھے تے تراویح سن دیں شوق نال، اور حفاظ بڑے چاواں نال سنان دیں، پھر جدوں 27ویں رات ہوندی تے انہاں دی خدمت ہوندی، مبارک دیندے لوگ بھی یار قاری صاحب ہار پاندے یار تو سانوں قرآن سنایا ہے، وہ جڑا بندہ ایک بھی تراویح نہیں پڑھتا وہ بھی 27ویں رات ہاں سانوں گھٹ گھٹ کے مبارکہ دے، ماشاءاللہ جی تسی قرآن سنایا، تو پڑھی کوئی نہیں، پیچھے آ کے پڑھے تا ہاں،
تو وہ مبارکاں دے رہے ہوندے نے وہ آندا ایویں نا میرے دل وچ خیال جہا آ گیا بھی چلو سپارے پورے کرنے نے آندا میں اوتھے نفل نیت لواں روزہ پاک دے سامنے تے میں اوتھے ہی سپارے جڑے رہ گئے میں پڑھنے شروع کیتے کہندا ہن 27ویں والے دن میرا قرآن پاک ختم ہونا تے میرے دل وچ خیال جی آیا بھی میں جی ہوندا گھر تے اوتھے تے سارے مینوں ملنا سی تے مینوں ہار پانے سن تے نال انہاں مٹھائیاں دینیاں سن تے کل میرا آپ ہی میں اوتھے پائیا کھجوراں لیاں بھی اوتھے ون دیاں گا کہندا قاری صاحب میں تراویاں پڑھائیاں جدو 27ویں دی رات آئی گل ریکارڈ ہوئی بندہ اتنے آ بھی سکتا ہے پوچھ بھی لینا انہیں آکھیا قاری صاحب جدو میں آخری دن آیا تو میں تراوی پڑھائی تو میں ویکھیا کہ 3 بندے مٹھائیاں دے ڈبے تے ہار لے کے میرے پیچھے کھلوتے ہوئے انہاں مینوں او ریال پکڑائے تے مینوں مبارکباد دتی تے میں آکھا بھی تانوں کیویں پتہ لگیا بھی انہاں قاری صاحب سانوں اج 3 دن ہو گئے نے اسی روز تانوں ویہنے ساں تسی قرآن سنا دیو اج 27ویں دی رات آئی ساڈے دل وچ آیا بھی تہاڈا قرآن ختم ہویا انہاں کہیا تہاڈے دل وچ کی خیال آیا اے سونے محبوب نے میری عرضی قبول فرما لئی اے ہے ایویں اٹھ جڑے دوست گئے او ازما کے ویکھن انہاں دے منہوں کوئی گل نکل جاوے صحیح سونے نبی پاک دے روزہ پاک دے اللہ تعالیٰ انہاں دی اس گل نوں پورا کر دیندا ہے اور اپنی اکھیں ویکھ بھی لیندے گل لمبی ہو جاسی مدینہ پاک دی چاہت کیڑے دل دے اندر نہیں اکو گزارش سنا کے میں بیان ختم کرنا میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے صلح حدیبیہ فرمائی ایک کافراں دے نال ایک معاہدہ ہا مکے والیاں نال اس معاہدے وچ ایک شک ہے کہ جیڑا بندہ مسلمان کعبے وچ رہندا ہے نا اگر وہ مکے وچوں مدینے چلا گیا پہلی گل ہے جائے گا اگر چلا گیا تے مدینے انہوں رہن دی اجازت نہیں ہوئے گی تسی لکھو ایتھے کہ تسی انہوں مدینے وچوں واپس مکے بھیج دیو صحابہ اکرام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے شک تھوڑی جی اوکھی ہے اے نہیں ہونی چاہیے بعض صحابہ اکرام دی اے رائے آئی بھی اے کیویں ہو سکتا ہے کہ اسی مدینہ پاک تو دور ہو جائیے یا رسول اللہ تسی اتھے موجود ہو تے اسی ایتھے انہاں کول رویے مکہ پاک وچ رہن تے صحابہ اکرام راضی نہ ہوئے سونیا تہاڈے قدماں چ رہنا چاہنے ہاں کچھ صحابہ قیدن گل بڑی توجہ نال سننا کچھ صحابہ اکرام قیدن انہاں وچ ایک صحابی رسول ہیں تسی انہاں دے نام تے سبحان اللہ آکھنا ہے انہاں دے احساناں دا سی بدلہ نہیں دے سکدے او سچے عاشق دا نام سی حضرت ابو بصیر رضی اللہ تعالی بصیر یا بوسیر ان جدو معاہدہ ہو گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دستخط کر دیتے دستخط کی ہوئے مکے وچوں کوئی بھی مدینے نہیں جائے گا اگر چلا بھی گیا اسی آپ انہوں مدینے وچوں مکے گال دسیں اے معاہدہ ہو گیا اے صحابی رسول ابو بصیر قید ہن ہتھاں وچ ہاتھ کڑیاں تے پیراں وچ بیڑیاں ہن تے بیڑیاں لگیاں ہوئیاں تے لگیاں کیوں ہن کہ انہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھیا کوئی ڈاکہ نہ ماریا کوئی چوری نہ کیتی آئی تو کسی نے نجائز قتل نہ کیتا کسی نے دھوکہ نہ کیتا ایک کوئی انہاں دی جرم آ کہ سونے نبی پاک نے سچا عشق کیتا جنہوں وہ جرم سمجھ دیاں لیکن بولے بابا بلے شاہ تے سبحان اللہ تسی کہہ دے بھی حضرت بابا بلے شاہ فرماندے نے عشق کردہ سزا اپنی اور مرضی دے کم نائے راوے کھدا نا کراوے کھدا جتھے چوندا جھکا دیندا عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا ویکھدا
اے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو تیرے تے میرے نبی دے اس خادم نو اس غلام نو پتہ نہیں کی موعدہ آیا تے قید دے اندر نے جدو خبر ملی سونے محبوب مدینہ پاک تشریف لے گئے نال صحابہ اکرام بھی تشریف لے گئے دل وچ چاہ پیدا ہویا دل وچ تڑپ پیدا ہوئی دینے بھی رونا تے راتی بھی رونا کدیاں ہاتھ دیاں ہتھ کڑیاں والے ویکھنا کدی پیراں دیاں بیڑیاں والے ویکھنا ادھی رات ہو جانی سونے نبی پاک دی یاد آنی مدینہ پاک دی یاد وچ رونا مدینہ پاک والے منہ کر لینا تے عرض کرنی سونے تہاڈا غلام سونے اس دل وچ تہاڈا پیارے سونے ہن جدائی برداشت نہیں ہوندی سونے کیڑا ویلا ہوئے گا اے غلام تہاڈی بارگاہ چ حاضر ہوئے گا سونے او کیڑا ویلا ہوئے گا انہاں اکھیاں نو اس چہرے دا دیدار ہوئے گا جنوں ودعا کیا جاندا ہے سونے واللیل دیاں زلفاں دی زیارت کدوں ہوئے گی علم نشرہ دی سینے دی زیارت کدوں ہوئے گی او ویلا کدوں آئے گا تواڈے پیچھے نماز پڑھن دی سعادت نصیب ہوئے گی سونیاں تواڈی زبان وچوں قرآن سناں گا انہاں دے اس عشق دی کیفیت نو میں لکھ چنگے الفاظ بولاں انہاں دی کیفیت نو بیان نہیں کر سکدا ظہوری قصوری سونے نبی پاک دا نعت خوان ہویا ہے کہندے اس عاشق نے سرکار نو انج حال سنایا ہوئے گا آکھیا ہوئے گا مینوں تے ہاتھ کڑیاں لگیاں مینوں تے بیڑیاں لگیاں قید ہویا میں تے سونے نبی تو دورا نہیں ہے وگدیے ٹھنڈی ٹھنڈی ہوائے تینوں تے کوئی روکن والا نہیں چلو تو ہی میرے محبوب دے در تے حاضر ہوئے میرا سلام لے جائے آکھی سونے نوائیں سونے نوائنی جے تیرا گزر ہوئے میں مر کے بھی نہیں مردا نظر ہوئے آقا دم دم نال ذکر کرا میں تیری آشانہ دا تیرے نام تو وار دیا نا نہیں باپ پراواں دا نا نہیں لوگی پیسے سٹ دے ہون ہاتھ چم دے ہون پھولاں دے ہار پان دے ہون اچھی تھان تے بٹھان دے ہون نعتاں پڑھنیاں سوکھیاں تعریفاں کرنیاں سوکھیاں میں کیا پوچھ انہاں کولوں جنہاں دے ہاتھاں وچ ہاتھ کڑیاں پیراں وچ بیڑیاں قید ہو کے بھی نہ لیا تے سونے آقا دا لیا نہ لیا تے سونے محبوب علیہ السلام دا تے انہوں نے پتہ ہی نہیں کہ معاہدہ ہو گیا ہے ہن ہویا کی سبب اللہ نے پیدا فرمائے تے او قید تو راتی رہا ہو گئے بیڑیاں پائیاں ہاتھ کڑیاں پائیاں تے رخ مدینے والے کر لے حالانکہ انہاں دے پائی انہاں دے باپ انہاں دی والدہ مکے پاک چے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے وچ حشر دے بخشش لئی سرکار ضروری نے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام ارے للہ الحمد میں دنیا سے مسلمان گیا
سونے مینوں کی لگے انہاں رشتیاں دے جنہ تہاڈا کلمہ نہیں پڑھیا اوتھے عاشقاں دے انداز نرالے روضہ پاک دی جالی دے سامنے سلام پیش کردیاں روندیاں انج ہاتھ جڑے ہون ہاتھ تے ہاتھ مار کے ہاتھ پیچھے کر دیندے ہاتھ تے ہاتھ مار کے ہاتھ پیچھے کر دیندے ایک بندے نوں دھکا دتا میں انہوں ہی پھڑیا اسی باہر آئے میری اکھاں وچ بھی ہنجوان بندہ جیڑا بھی گناہگار ہوئے سب تو زیادہ رونا ہوندا ہے یا رب دے گھر کعبے ہوندا ہے یا محبوب دے روضہ پاک دے سامنے ہوندا ہے اپنی کیتیاں بندے دے سامنے آ جاندیاں سونیاں تواڈے ایڈے کرم اسی ایڈے نہیں کمے سونیاں تواڈیاں ہی نہیں شاناں تساں سانو اپنے لڑ لا کے ایک اکھاں وچوں لکھ بنا دیتا تے اسی ایڈے نہیں کمے سونیاں آج انہاں کیا میں گناہگار گناہوں کے سوا کیا لاتا نیکیاں ہوتی ہیں سرکار نیکوکار کے پاس سونیا میں تو گناہگار ہاں گناہ لے کے آیا تسا نگاہ مار کے اپنے غلاماں دے گناہاں دی رب کو معافی لے دے انہوں دھکا وجیا تے تھوڑا جی اگے گیا تے وہ بھی روندا پہ میں انہوں پھڑیا تے نال ہی اگے جا کے جدو گنبد خضرا پاک دی زیارت ہوئی تے نال دے ہاتھ جڑے ہوئے آندا سونیا سانو اے بھی قبول ہے جی آہ نکلی ہونی سونیاں سانو اے بھی قبول ہے سونیاں سانو اے بھی قبول ہے انہیں کوئی بہرے لفظ نہیں بولے اور میں آج بھی یہ آکھساں سونے نبی پاک دے شہر دی آکے کوئی بدخوئی نہیں کرنی بھی اتھے ماڑا کیتا میرے نال اتھے آکے سونے محبوب دا کرم ہی دسنا ہے اور ہونا ہے کرم اور نظر آنا ہے اس غلام دی داستان سنو رات نو جدوں قید وچوں نکلے تے بیڑیاں اور ہتھ کڑیاں پائیاں ہوئیاں تے مدینے والے جا رہے کیاں دن جھینگڑی چلے چلیے جتھے مدنی ڈڈیرا جھینگڑی چلے چلیے عقل آخ دی ہوئے گی تیری ماں تھے عقل آخ دی ہوئے گی باپ تھے رشتہ دار تھے جدادہ تھے لیکن عشق آخ دا ہوئے گا اساں جانا مدینے نو ملنا یار بھی نگینے نو بھاویں سفر لمیرا نجیندڑی چل چلیے سونا درد بندائے گا سانو گل نال لائے گا سونا دردی او میرا نجیندڑی چل چلیے کیویں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام نے رات نو پہاڑاں دا سفر کیتا ہوئے گا کیویں دن لنگے ہون گے کیویں لمحہ لمحہ گزرے ہوئے گا ہن ویلا آئے گا مدینہ آ جائے گا میں نبی پاک دی زیارت کراں گا سونا مینوں گل نال لائے گا دنیا دے دکھ بھول جان گے لیکن جدوں پہنچے نے پچھو دو بندے تیار ہوئے پچھوں دو بندے تیار ہوئے انہاں کہ اے جڑا گیا ہے انہوں موادے دا پتہ نہیں وہ نبی پاک سچے انہاں دے قول سچے انہاں دیاں گلنا سچیاں پاویں اسی انہاں تے ایمان نہیں لے آئے لیکن جھوٹا نہیں کہہ سکدے وہ وعدے نہیں بان والے وہ دھوکا نہیں کرنگے جاؤ دو بندے جا کے گل دسو تہاڈا موادہ ہویا اے لکھے ہویا ہے جے کوئی مکے وچوں آئے گا انہوں مدینے نہیں رکھو گے واپس بھیج دیو گے ادھر غلام ڈگدا ڈھیندا جدوں میرے آقا دی بارگاہ چ حاضر ہویا میرے نبی پاک دی چشمان رحمت وچوں آنسو جاری ہوئے سنے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا دیدار ہویا محفل وچ بیٹھ کے اپنا حال سنایا ہجے سنے نبی پاک نے کچھ ارشاد نہیں فرمایا پچھو دو بندے آئے ہتھاں وچ تلواراں پکڑیاں نالے موادہ بھی پکڑیا کہن لگے سونے تسی سچے ہو اے دشمن بھی من دین جڑا آیا انہوں واپس گلو سونے تہاڈا ساڈا معاہدہ ہویا انہوں گلو واپس مدینے نہیں لین دینا
ਜਿਹੜਾ ਮਦੀਨੇ ਵਿੱਚੋਂ ਰੁਖਸਤ ਹੁੰਦਾ ਨਾ, ਮਦੀਨਾ ਪਾਕ ਵਿੱਚੋਂ ਰੁਖਸਤ ਹੁੰਦਾ, ਸਭ ਨਾਲੋਂ ਔਖਾ ਵੇਲਾ ਹੁੰਦਾ। ਦੁਨੀਆ ਦਾ ਕੋਈ ਦੁਸ਼ਮਨਦਾਰ ਬੰਦਾ, ਸਖਤ ਮਿਜ਼ਾਜ ਬੰਦਾ, ਐਸ ਕਸਾਈ ਜਦੋਂ ਮੁਰਗੀ ਸਭਾ ਕਰਦੇ ਨਾ ਤਾਂ ਬੰਦੇ ਕੋਲ ਖਲੋਤੇ ਮੂੰਹ ਹੀ ਕਰ ਲੈਂਦੇ, ਤੇ ਜਿਹੜਾ ਕਸਾਈ ਹੁੰਦਾ ਉਹ ਕੀਤੀ ਜਾਂਦਾ, ਉਹਦੀ ਆਦਤ ਹੋ ਜਾਂਦੀ। ਕਿਤਨੀ ਮਰਤਬਾ ਦੇਖਿਆ ਡਾਕਟਰ, ਹਾਲਾਂ ਲੇਡੀਜ਼ ਵੀ ਹੋਣ, ਔਰਤ ਦਾ ਦਿਲ ਨਰਮ ਹੁੰਦਾ ਹੈ, ਤੇ ਉਹਦੇ ਕੋਲ ਸਜ਼ਾ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਜਾਂਦੀ। ਇਹ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਮੁਸਲਮਾਨ ਹੁਕਮਰਾਨ, ਔਰਤ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ, ਮਰਦ ਮਰ ਗਏ ਸਾਰੇ। ਮੁਸਲਮਾਨ ਹੁਕਮਰਾਨ ਔਰਤ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਉਹਦੀ ਇੱਕ ਹਕਮਤ, ਰੀਜ਼ਨ, ਵਜ੍ਹਾ ਇਹ ਵੀ ਬਿਆਨ ਹੋਈ ਕਿ ਅਗਰ ਕਿਸੇ ਨੂੰ ਸਜ਼ਾ ਦੇਣੀ ਉਹ ਤਾਂ ਮਾਰੇਗੀ ਜਦੋਂ ਇੱਕ ਵਾਰੀ ਹਾਏ ਅੱਲਾ ਕਹਿ ਕੇ ਪਿੱਛੇ ਹਟ ਜਾਏਗੀ। ਉਹਦੇ ਕੋਲ ਤੇ ਉਹ ਸਜ਼ਾ, ਅਗਰ ਕੋਈ ਸਖਤ ਮਿਜ਼ਾਜ ਹੋ ਗਈ ਹੋਵੇ, ਤੈਨੂੰ ਦੀਨਦਾਰਾਂ ਦਾ, ਸੈਯਦਾਂ ਦਾ, ਉਲਮਾ ਦਾ ਹਯਾ ਨਾ ਰਹੇ, ਇਹ ਉਹਦੀ ਬਦਬਖਤੀ। ਸਮਝ ਆਈ? ਇਹ ਉਹਦੀ ਬਦਬਖਤੀ। ਲੇਕਿਨ ਅਸਲ ਰੀਜ਼ਨ ਇਹ ਦੱਸੀ ਗਈ ਕਿ ਔਰਤ ਨਰਮ ਦਿਲ ਹੁੰਦੀ, ਉਹ ਸਜ਼ਾ ਵੀ ਵੇਖ ਨਹੀਂ ਸਕਦੀ ਅਗਰਚੇ ਇੱਕ ਮੁਸਤਹਕ ਨੂੰ ਵੀ ਦਿੱਤੀ ਜਾ ਰਹੀ ਹੋਵੇ। ਤੇ ਜੇ ਐਡੀ ਬਦਬਖਤ ਹੋ ਗਈ ਹੋਵੇ ਕਿ ਜਿਹੜੇ ਮੁਸਤਹਕ ਨਹੀਂ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਵੀ ਪਿੱਛੇ ਲੱਗ ਗਈ ਹੋਵੇ, ਤੇ ਫਿਰ ਇਹ ਦੁਨੀਆ ਤੇ ਚਾਰ ਦਿੰਦੀ ਏ ਤੇ ਸੋਹਣੇ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਅਸਲ ਫੈਸਲੇ ਹੋਣੇ ਨੇ। ਹਾਂ, ਇਹ ਤਾਂ ਹਸ਼ਰ ਕੋ ਹੋਗਾ ਮਾਲੂਮ ਕਿ ਜੀਤਾ ਕੌਣ ਔਰ ਹਾਰਾ ਕੌਣ, ਇਹ ਉੱਥੇ ਪਤਾ ਲੱਗਣਾ ਹੈ। ਹੁਣ ਗੱਲ ਸੁਣੀ ਜਿਵੇਂ ਕਰ ਰਿਹਾ ਸਾਂ, ਉਹ ਜਦੋਂ ਮਹਿਬੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਹਾਜ਼ਰ ਹੋਏ ਤਾਂ ਉਹਨਾਂ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਜੀ ਬੰਦੇ ਘੱਲੋ ਵਾਪਸ, ਇਹ ਤੇ ਆ ਗਿਆ। ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਸਾਂ, ਉੱਥੇ ਮਾਂ ਪਿਓ ਭੈਣਾਂ ਭਰਾ ਸਾਰੇ ਸਨ, ਉਹ ਕਿਸੇ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਨਹੀਂ ਗਏ। ਕਿਉਂ? ਮਦੀਨਾ ਪਾਕ ਆਏ। ਸੋਹਣਿਆ ਜਿਹੜੀ ਠਾਰ ਮਦੀਨੇ ਉਹ ਕਿਸੇ ਹੋਰ ਥਾਂ ਤੇ ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡੇ ਕਦਮਾਂ 'ਚ ਜਿਹੜਾ ਜੀਣ ਦਾ ਲੁਤਫ ਹੈ, ਜੀਣ ਤੇ ਜੀਣ ਹੈ, ਜਿਹੜਾ ਮਰਨ ਦਾ ਵੀ ਲੁਤਫ ਹੈ, ਉਹ ਪਾਸੇ ਜੀਣ ਦਾ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਹ ਇਸ ਇਸ਼ਕ ਨਾਲ ਪਹੁੰਚੇ ਉੱਥੇ। ਤੇ ਹੁਣ ਇਸ਼ਕ ਦੇ ਫੈਸਲੇ ਵੇਖ। ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਖੜੇ ਹੋਵੋ ਨਾ, ਹਾਏ ਹਾਏ, ਹੱਥਾਂ ਵਿੱਚ ਹੱਥ ਕੜੀਆਂ ਲੱਗੀਆਂ ਹੋਣ ਤੇ ਪੈਰਾਂ ਵਿੱਚ ਬੇੜੀਆਂ ਲੱਗੀਆਂ ਹੋਣ, ਤੇ ਰਾਤਾਂ ਰੋ ਰੋ ਕੇ ਮਦੀਨੇ ਦੀ ਯਾਦ ਵਿੱਚ ਤਾਂਘ ਵਿੱਚ ਗੁਜ਼ਾਰ ਦਿੱਤੀਆਂ ਹੋਣ, ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਹਿਜਰਤ ਵਿੱਚ ਤੜਪੇ ਹੋਣ, ਤੇ ਹਜੇ ਸੋਨੇ ਦਾ ਦੀਦਾਰ ਕਰਕੇ ਅੱਖੀਆਂ ਦੀ ਤਰੀ ਨਾ ਲੱਥੀ ਹੋਵੇ, ਤੇ ਸੋਹਣੇ ਆਕਾ ਫਰਮਾ ਦੇਣ ਜਰਾ ਖੜੇ ਹੋਵੋ ਨਾ। ਉਹ ਆਏ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਲਿਜਾਣਾ ਤੁਹਾਡੇ ਮੁਆਦੇ, ਤੇ ਨਬੀ ਤੇ ਝੂਠਾ ਹੁੰਦਾ ਹੀ ਨਹੀਂ। जी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, हुक्म होए मैं अपनी जान एक वार की, सोने लख वार वार दे। मियाँ साहब गल एवें नहीं की, लोग पी गए उन्हें कदर नबी दा ए की जानन दुनियादार कमीने, कदर नबी दा जानन वाले सौ गए विच मदीने, ते कदर यूसुफ दा मालम होया पाइयां मिस्र गया नू, कदर नबी दा मालम हो सी कबरां विच पियां नू। फिर तेनू पता लग सी नबी आज ले उनकी पनाह, आज मदद मांग उनसे, फिर न मानेंगे कयामत में। अगर मान गया वो जेड़ियां गल्लां थल्ला लैन वास्ते, झंडे लैन वास्ते, अपना मस्तक बचाने वास्ते तुम मिंबर पे बैठ के आईकी जारी रख के सलवार उच्ची करके नबी पाक दे बारे कह दित्तियां, रख कुरान ते हाथ। जदों नबी पाक सामने होवणगे ते ओ गल करन जोगा होवेगा। इस नबी नू कद दे पिछे दा कोई नहीं पता, ये नबी बचा नहीं सकता। बचा लवेया ते दोतरे बचा लवेया, जेड़ा करबला विच दोतरे नहीं बचा सकिया, उम्मतियां नू किथे बचा सी। मैं कहा ये गल्लां तू करी सोने नबी पाक दे सामने, ते जेड़ियां असी करने आ हुजूर तशरीफ ले आएंगे ते असी भी सोने महबूब दे सामने यही करांगे जेड़ियां दुनिया ते करने। असी करिए करने आ, कब्र में हुजूर तशरीफ लाएं तो मैं कदमों में गिरूं, सरकार मुझ फरिश्ते अगर मुझको उठाएं तो मैं उनसे यूं कहूं, ऐ फरिश्तों अब इन पाया नाज से मैं क्यों उठूं, अरे मर के तो पहुंचा हूं यहां इसी दिलरुबा के वास्ते। अब मैनू नवे कपड़े क्यों पवाए गए, मैं कोई कब्र में दफ्तर जाना हा, और मैनू क्यों नवाया मेरी दे पत्तियां नाल, और मैं कोई दुकान ते बवना हा, और मैनू क्यों सिर ते पग पा के कलिया जे, क्यों मोटियां ते चा के इज्जत ना ले आए जे, ओए डचका ना लगन देवा जे हौली तुरया जे, ओए क्यों छापर पा के आंदे जे ओ रोला ना थले डिगन देवा जे, क्यों वेख के आंदे जे घर सोना बनाया है। वजह इको ही है, आज ये इज्जत तां मिल रही हैं इस गुलाम दी अपने आका दे नाल मुलाकात होनी, इको ही गल है। वरना जेड़ा सारी जिंदगी नाता धोता ना हो जो मर जाए तो उन्होंने भी आंदे चंगा मल के, वो आंदे ने हथ ते पा लो कपड़ा,
ہاتھ تے کپڑا پا لو صابن لاون لگے ہاتھ کدے سخت نہ لگ جاوے او ایک کدرے زخمی نہ ہو جاوے ویکھ تے صحیح جاندا کھڑی بارگاہ وچ پیا اوتھے پھر قبر وچ پتہ لگے گا سونے آقا دی شان کی ایڈی وڈی زبان نبی پاک دے سامنے بولنے نبی پاک دی عزت و شان دے بارے بولنے اپنا مسلک بچان واسطے تو قرآن وچ میرے آقا دے چہرے دے بارے ودعا نہیں پڑھیا تو میرے آقا دی زلفاں دے بارے قرآن وچ واللیلی اذا سجا نہیں پڑھیا تو قرآن وچ میرے آقا دے سینے دے بارے علم نشرح لک صدرک نہیں پڑھیا تو قرآن وچ میرے آقا دے بارے ورفعنا لک ذکرک نہیں پڑھیا تو قرآن وچ میرے آقا دے بارے وما ارسلناک الا رحمت للعالمین نہیں پڑھیا تو قرآن وچ میرے آقا دے بارے انا اعطیناک الکوثر نہیں پڑھیا جے نہیں پڑھیا تے کھ نہیں پڑھیا سمجھ آئی میرے محبوب نے فرمایا کھڑے ہو وہ خاں تے تسی میں دسو عقل کنے بانے کرے سونیا ایک ہی گل ہوئی میں پتہ ہی کوئی نہیں تے ماں پیو بہنا برانا ویکھے میں آ جا ہوں جی سونیا حکم ہوئے کرو تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا بے باساں سونیا میرے کل کروڑا جان انہی کوئی نہیں جان ہی توڑے نہیں تو آڈی شان تھی اچھی سونیا کروں کیا کروڑوں جہان نہیں یعنی جے کروڑا ہوندے تے سونیا تو آڈی نالین تو وار دے اے ہوندہ عشق دا امتحان عقل ہزار گلان دسیا اے ہوندی عشق دی گل جی آقا حکم ہوئے فرمایا جانا ہے غش کھا کے گر نہ پونا ڈھے نہ پونا جان نہ نکل جاوے آئی سونیا میں قید وچ وقت گزاریا پھر ڈگدا ڈھانڈا میں توڑے روزے توڑے در تے آیا تے ہن میں توڑے تو دور ہو جاؤں وچھوڑے دے نسد میں روز جلا یا رسول اللہ کرام تیریاں دن رات گلا یا رسول اللہ جنانوں تیرے عشق دا پانی نہیں ملیا دلاں دیا صدا سک جان واللہ یا رسول اللہ جدوں ویکھا کوئی جاندہ مسافر شہر تیرے روح کی وے وگدے ہوئے ہنجوان نٹھلا یا رسول اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بصیر جی جان ابو بصیر آقا حکم ہوئے ملک جانوارا تو اڈے حکم تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تینوں واپس جانا پوے گا تیرے نبی دا قول ہوئے تیرے نبی دا وعدہ ہوئے سونیا حاضر جانا کچھ صحابہ کو لائے انہاں دلاسا دیتا بھی ایڈا دکھ جار گیا تے جڑے نال لون آئے جدو انہاں باں پھڑی نا انہیں آکھا ویک تو کس نبی دے پیچھے کتھو کتھے آگیا تجھے بیڑیاں پائیاں انہیں آکھا چل جھوٹیا میرا ایمان اور بھی مضبوط ہو گیا ہے کہ میرا سونا نبی ہوئے جڑا وعدے کافرنا نبھانا لے تو غلامہ نو چھڑ کے جنت کی میں جائے گا آئے انہاں دے وعدے غلامہ نال بھی تے آئے نا من سارا قبری وجبت لہو شفاعتی جن نے میرے روزے دی زیارت کی تھی میرے تے ضروری ہو گیا جنت نال لے کے جیسے
میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام جدو میرے آقا دا غلام میرے آقا کلو اجازت لے کے لے گھوم رہا نبی پاک دی اکھاں وچوں بھی ہنجو جاری سن صحابہ کرام بھی رو رہے سن اے کوئی اس عاشق کلو پوچھے جدو مدینے تو سواری جدا ہوندی ہے کہ آندے نی ہولی ہولی ٹر سواری نی تو ہولی ہولی ٹر سواری روزہ میں تکتا رواں پاویں نب جائے عمر ساری او سونا شہر مدینہ اکھیاں رو دیاں نے ہو جدوں چھٹدا مدینہ سونیا مینوں قدماں دے بوسے لے لین دیو اے تے دھوکے باز نہیں دوبارہ ملاقات ہوئے نہ ہوئے سونیا تہاڈا حکم آ گیا مینوں ایک واری سونیا سینے لگ لین دیو غلام کیویں روانہ ہوئے گا سواری ٹر پئی مدینے وچ اکھیاں رو دیاں نے سٹ بج دیئے سینے وچ کوئی در حبیب ہوئے آس لگائی جانا او پھر دوبارہ نصیب ہوئے کیویں رخصت ہوئے ہون گے کسے مولوی کو لفظ ہے نہیں کتاباں بھیج جاندیاں جدو بندہ اے محبوب دے عاشقاں دی داستان پڑھدا کتاباں بھیج جاندیاں بندے نے دنیا اندر ایڈے عاشق ہوئے یار نبی پاک دے جنہاں نبی پاک دا قدر انج پچھانے تے اسی کھیڈاں وچ عمر گزار دیتی چوکاں تے بیٹھ کے عمر گزار دیتی اور رشتہ ہی نہ ویکھیا ساڈا سونے نبی پاک دے نال کیڑا کیڑا دے اوسی جڑے دے میں وعدہ کر لے سونیا ایڈی شان بخشی جے 109 دی مسجد وچ میں نماز پڑھاں تے گنبد خضرا وچ اکھاں تہاڈیاں ٹھنڈیاں ہو جان اس تو اچھی مینوں شان کوئی لب سکدی روانہ ہوئے جدو روانہ ہوئے نا حضرت عمر پاک کول آئے مڑ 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 نبی پاک دے چہرے پاک والے ویکھن میرے نبی پاک نے قریب آ کے فرمایا پریشان نہ ہوئی پریشان نہ ہوئی اللہ تعالیٰ تیرے واسطے کوئی راہ کڈ دے سی تیرے اس جاون نال بڑی خیر ہو سی ہائے ایک کڈا بڑا حوصلہ خیر ہو سی اے لفظ میں پڑھے آپ حدیث دی کتاب سیرت دی کتاب جدو روانہ ہوئے عمر پاک نے تو غور کیتا ہے نبی پاک سونے پاک نے فرمایا اللہ تیرے واسطے راہ کر دے سی تو مدینے وچوں نکل کے نبی پاک دا وعدہ پورا کر دیویں تے مڑ جن دوواں نال جو مرضی کری ہائے نبی پاک دی گل پوری کر دیویں مدینے چوں نکل کے ایک گل عمر پاک نے کیتی رستے وچ گئے سمندر دے کنارے ایک باغ آیا اوتھے دوویں اپنی تلوار صاف پہ کرن تے میری تلوار بڑی چلدی اس نبی پاک دے عاشق نے تلوار پکڑی آکھن لگا مینوں وکھا ہاں انہیں نال ہی وکھائی تے ایک دا سر قلم کیتا تے دوجا نس گیا نس کے پھر مدینے آیا نبی پاک دی بارگاہ انہاں وعدہ بھی پورا کیتا نبی پاک دی بارگاہ یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میرے نال دے نوں تے مار دتا گیا تے میں رہ گیا ہن او جڑے سونے نبی پاک دے غلام ابو بصیر او واپس مدینے بھی نہیں آئے وعدہ پورا آیا مدینہ پاک وچوں تشریف لے بھی گئے اور اللہ تیرے واسطے راہ کر دے سی عمر پاک نے تسلی بھی دے دیتی ہن کہ اوتھے رک گئے تے جنہ صحابہ نوں پتہ لگنا نا بھی جنہ رستے وچ رہ جانا کسے راہ تو آنا انہاں نوں پتہ لگنا بھی بصیر تے ایتھے سمندر دے کنارے بیٹھا ہے انہاں اوتھے او دے کول آ جانا 7 بندے ہو گئے مکے جڑا قافلہ مدینے دا جاندا او لٹ لیندے ہن نبی پاک نو جدو علم ہویا میرے سونے نبی پاک نے فرمایا جاؤ میرے غلام نو آکھن جدو او ساڈے بندیاں نو نہیں چھڑ دے تے تہاڈے کول وی جیڑا آوے تے پھڑ لیا گا اے جدو معاملہ شروع ہویا 100 صحابہ میں روایت پڑھیا 300 صحابہ اٹھے کٹھے ہو گئے
تے جڑا انہوں دا قافلہ نا پھر انہوں نے خود چٹھی لکھی نبی پاک دی بارگاہ آکھن لگے جی یہ معاہدہ ختم کرو سبحان اللہ یہ معاہدہ اللہ نے وسیلہ کیوں بنا فرمایا اس معاہدے نو ختم کرو نہ تسی ساڈیاں نو روکو نہ اسی تہاڈے نو روکنے ہیں جڑے مکے نے اسی او بھی تہاڈے کول کرنے ہیں جڑے اوتھے راہ وچ تہاڈے عاشق بیٹھے نے انہاں نو بھی اپنے کول بلا لو آئے آئے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام مختصر کرنا ویلا گزردا گیا دو چار دیارے گزرے اے حضرت ابو بصیر طبیعت ناساز ہوئی نال دیاں بڑے دلاسے دیتے کی ہوئی آندا سونے نبی پاک دا فرمان چیتے ہوندا ہے سونے نبی پاک نے فرمایا سی خیر ہوئے گی تے میرا دل آندا ہے مینوں سونے نبی دا بلاوا ضرور آئے گا آئے آئے سونے نبی پاک دا بلاوا ضرور آئے گا بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے 109 دے وچ رہن والے میرے سونے نبی پاک دے غلام و حاجی صاحب دے مہمان بن کے آنے والے دور و نزدیک تو سادے بزرگ ذرا توجہ دے نال سنیا ادھر میرے سونے نبی پاک نے غلام دے نام خط لکھنا شروع کیتا ہے آئے ہائے ہائے بلاوے دا خط لکھنا شروع کیتا ہے ادھر میرے نبی پاک دے غلام دیاں ساواں پیاں اکھڑ دیاں نے دو گھڑیاں نی رک جا تو تقدیر مینوں آقا دے قدماں چ جا لین دے میں آپ حوالے کر دے ساں میں آپ حوالے کر دے ساں مینوں آقا دے قدماں چ جا لین دے ادھر زندگی دے آخری سانے نظر مدینہ پاک ولیے سونے محبوب دا بلاوا ضرور آئے گا میں روایت چ پڑھیا ادھر آخری ہچکی آئی ادھر میرے سونے نبی پاک دا خط آیا آئے آیا نبی پاک دی چٹھی آئی انہیں انج کر کے سینے دے نال لا لئی کدی لباں دے نال لا لئی نالے آخری سانے نالے نبی پاک دی چٹھی پہ پڑھ دینے اے آخری نات دے شیر نے جڑے میں پڑھنے نے دو کلمے دے شیر پڑھ کے آپاں انشاءاللہ جی میں آجی صاحب دا حکم ہوئے گا ساریاں نے میرے نال مل کے کہنا میرے آقا انج کر کے جدو انہوں نے سنے نبی پاک دا خط مبارک پڑھے آؤ سینے دے نال لایا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام دی زبان وچوں الفاظ کی لکھنے نے میرے کملی والڑیا میرے مرن ہاتھ اٹھاؤ نا یار ہاتھ اٹھاؤ کیویں تسی سارے سن ہوئے بیٹھے جی اینج ذرا اٹھاؤ مینوں بھی ایک پسینہ آ گیا ہے تے تانوں بھی آ جائے گا جدو ہاتھ اٹھا کے سارے مل کے پڑھو گے میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں اکھاں تارے لگیاں نے دیدار کرا جاویں مینوں غسل وی تے چھڈنا گل کفن وی پا چھڈنا صفا بن کے کھلو جاون جنازہ تے پڑا جاویں میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں
تواڈا عاشق اس طریقے دنیا تو رخصت ہویا ہے کہ انج خط تواڈا سینہ پاک دے نال لگے ہویا تو میرے سونے نبی پاک نے فرمایا او دے نصیباں وچ اللہ نے اے نیکی لکھی آئی کہ آج ویکھو اتنی گل نہیں پھر اسے صلح حدیبیہ دا نتیجہ ہا کہ سونے نبی پاک مکہ فتح مکہ تے شانہ دے نال داخل تے حضرت عمر پاک تے صحابہ فرمان دیں جدوں اے صلح ہوئی اسا کیا پتہ نہیں یہ کیڑی صلح ہے ایڈی اوکھی تے آج سانو چانن ہو گیا بھی اسے صلح دی برکت دے نال آج سونے رب نے سانو اے عزتاں تے شانہ عطا کر